پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی زندگی بے غنا اور جنہاں نے میرے آقا دی ایک بول تے اپنیاں جاناں نو ہاتھ تے رکھ کے میدان اندر آن والے میرے آقا دے زبان وچوں نکلن والے جملے اپنے ہاتھ تے جاناں رکھ کے باہر آن والے او میرے آقا دے یار میرے آقا کہندے نے انج کرنا ہے جی سونے انج کران گے توجہ فرمایا جے میرے پیغمبر نے جدو اعلان فرمایا اللہ پاک فرماندے نے لن تنالوا البر حتی تنفقوا میرے پیغمبر دی زبان نبوت وچوں الفاظ نکلے نے او یارو گل سن لو دنیا کائنات دے لوگوں گل سن لو اللہ نو ہرگز نیکی قبول نہیں جی سونیا کیڑی نیکی میرے آقا فرماندے نے او نیکی جڑی سب نالوں زیادہ محبوب چیز اللہ دے راہ دے اندر وقف کیتی جائے اے جدو اعلان سنیا اے پیغام سنیا مدینے اندر پھیلیا صحابہ دے اندر پھیلیا توجہ فرمایا جے میرے آقا دا ایک یار جنہوں حضرت ابو طلحہ رضی اللہ کہہ دو رضی اللہ تعالیٰ نو کیا جاننا ہے آ گئے میرے آقا دے کول آ کے عرض کر دینے سنیا میں ایک اعلان سنیا ہے میں ایک پیغام سنیا ہے میرے آقا نو کہندا سنیا اعلان نے سنیا ہے اللہ نو او ہرگز نیکی قبول نہیں ہے اور جڑی سب نالوں زیادہ محبوب چیز اللہ دے راہ اندر وقف کر دیو او نیکی اللہ نو قبول ہے سونیا گواہ ہو جاؤ نا جڑا مسجد نبوی دے سامنے میرا باغ ہے میں اللہ دے راہ اندر وقف کر دیتا ہے سونیا میرے ہور بھی باغ نے میں محسوس کیتا ہے جدوں بھی تسی مسجد وچوں باہر تشریف لے کے آندے آگے میرے باغ دے اندر آگے او تو پانی بھی نوش فرماندے کھجوراں بھی کھاندے سونیا میں سوچیا سب نالوں زیادہ آمدنی سب نالوں زیادہ پرافٹ سب نالوں زیادہ منافع مینوں اس باغ وچوں ملدا ہے اج تو بعد یہ باغ میرا نہیں اے اللہ واسطے میں وقف کر دیتا ہے جتنے چاہو سونیا اینوں خرچ کر دیو میرے آقا فرماندے نے او ابو طلحہ گل سننا یار او جا کے تلاش کرنا رشتہ داراں دے اندر سب نال پہلا حق انہاں دا ہے انہاں دے اندر باغ وقف کر دینا حضرت ابو طلحہ انصاری ساڈے ورگا ہوندا نا سوچدا سب نالوں پہلے کہ جے میں رشتہ داراں دے اندر پورا باغ نو دیواں گا نا او تے میرے نالوں زیادہ طاقتور بن جان گے زیادہ قوت والے بن جان گے یارو جدوں اسی اللہ دے راہ اندر چیز دیواں گے وقف کران گے ساڈے مال اندر کمی نہیں آئے گی مال اندر ہے کمی نہیں آئے گی اللہ پاک نے مثال بیان فرمائی ہے مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ واللہ یضاعف لمن یشاء اللہ نے مثال بیان فرمائی ہے مال بھی میرا ہے میرے راہ اندر لٹاؤ گے مال اندر کمی نہیں آئے گی مال اندر اضافہ ہوئے گا حضرت ابو طلحہ انصاری نے رشتہ داراں اندر مال تقسیم کر دیتا رشتہ داراں نو دے چھڈیا او یار جدوں میرے پیغمبر دی زبان نبوت وچوں الفاظ نکلے اللہ دے راہ اندر ہو مال خرچ کرو نا اللہ دے راہ اندر ہو چیز دیو نا جڑی تھانوں چنگی لگدی ہے گھٹیا مال نہیں دینا حقیر مال نہیں دینا او مال دینا ہے جن دے تو انسان خود مطمئن ہوئے اسی سوچنے ہیں نا کہ فلاں گندم فلاں چاول فلاں چیز اشر کٹ دیو جڑی سب نال گھٹیا چیز حقیر چیز ہوئے
مال ہو دیو کہ جڑا انسان دی محبت دل اندر بیٹھ جائے